السلام علیکم پیارے بھائیو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خوش باش ہو؟ امید کردا سارے خوش باش ہوسو۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان رکھے۔ جناب، میں فیصل بلال تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی گلاں ولاگز۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو، فٹ فاٹ ہو؟ اج دا ولاگ ہے جناب، میں تہانوں دسیا کراچی جا رہیا، کراچی آ کے پہنچا۔ سی وی او دی ویڈیو بنائی آ، تہانوں وکھائی ہوسی، وکھائی ہے بلکہ، وکھائی ہوسی ٹھیک۔ تے ہن میں آ گیا جناب، اج میرا پہلا دن ہے کم تے، کم تے آ گیا۔ کم دا سارا منظر تہانوں وکھانا، جیہڑا کم تے میں آیا ہاں، جیہڑا کیہو جیہا کم ہے، کیویں کر کے اسی کردے ہاں، سارا منظر تہانوں وکھانا ہے۔ آؤ بغیر ٹائم ویسٹ کیتے تہانوں ویڈیو سٹارٹ کر کے وکھائیے۔ بڑی مزے دی ہے، ویڈیو دے اینڈ تک جڑیا رہنا ہے۔ جی۔ سریا ڈھو رہے ہاں۔ اے جی رنگاں دا مال پیا، اے ہل پین، اے ساڈا اڈا لگا ہویا۔ آ رنگ بنے پین، مزید بنیندے وی پئے آ۔ آ نواں مال میں ڈھوندا ودا۔ او کٹدے بیٹھے نیں۔ نواں مال کٹیندا پیا۔ اے شٹرنگ لگی، سارا سامان۔ اے جناب پیپ شیپ پین سارا۔ بہت وڈی کوٹھی تیار ہو رہی ہے جتھے میں کم تے آیا۔ پردیس دے وچ ساڈے ایہہ محنتاں ہوندیاں نیں۔ او اتے بیم بدھا پیا ہے جناب، ساڈا کم ہے۔ اے سریے کٹے پئے نیں چھت دے، کالم بیم ہر چیز بنھنی ہے۔ آ چھت دا سریا کٹیا پیا۔ کر رہے ہیں اتلی منزل تے کم۔ آؤ تہانوں وکھائیے۔ ہولی مست بولدا پیا، تھکا پیا، بہت زیادہ تھکا پیا۔ آ چھت لگی کھلوتی ہے، اے اسی بنیندے ودے آں، شٹرنگ ہوئی کھلوتی ہے۔ ایہدے تے ہن اساں سریا بنھنا ہے، اس توں بعد جا کے اسی انہاں دا کم کمپلیٹ ہونا ہے، مڑ کنکریٹ ہوسی، اس توں بعد بالکل لیول ہو جاسی ہر شے۔ اے سیڑھی لگی ہے، اتے چھت لگی ہے، او بیم ہن۔ آ تھلے ساڈا مال کٹیا پیا، ایتھوں ہی چڑھانا ہوندا ہتھاں نال۔ او سیڑھی تے چڑھ کے تہانوں چھت وکھاواں۔ اے ہی نے جی ساڈا کم۔ تسی روز آہندے آ سانوں کم وکھاؤ، کم وکھاؤ۔ اے جناب بیم بدھے کھلوتے نیں سارے، ٹوٹل بیم بدھے کھلوتے نیں، دیکھ سکدے ہو۔ اے سارے اساں بدھے نیں، مطلب کہ میرے نال دے دوستاں بدھے نیں۔ میری اج پہلی دیہاڑی ہے تے میں وی تقریباً آ پچھلے دو بیم، ترے، چار، اتھے دو، چھ، ست اٹھ بیم اسی اج بدھے نیں۔ اے جناب سریے دا کم ہوندا ہے۔ اگے آؤ تہانوں وکھینا رنگ کیہو جیہے بنے ہن۔ اے جناب رنگ استعمال ہوئے نیں، اس توں وڈے وی ہن۔ اے رنگ ہن۔ اے سارا کم اساں جناب کیتا ہے۔ اے ہے جی ڈیفنس ایریا کراچی۔ آ پچھے ویکھ سکدے ہو، بڑی خوبصورت بلڈنگاں نیں۔ تے ایتھوں جیہڑیاں نا او دو بلڈنگاں نظر آندیاں پیاں نیں، سامنے سورج ہے، پتہ نہیں تہانوں نظر آسن کہ کوئی نہ، او سامنے نیں جیہڑیاں ہن نا دوسرے دے اتے کھلوتیاں ہوئیاں، عبداللہ شاہ غازی دے اتے، او آ دو بلڈنگاں نیں۔ اور نال والی اک ہور ہے جیہڑی علیحدہ نواں ٹاور بنیا ہے۔ جی پیارے بھائیو، اے ہے ساڈا کم جیہڑا اسی کردے آں۔ اج تہانوں سارے کم دا وزٹ کرایا ہے۔ روز روز کوئی نہیں آونا، کیونکہ اکے دواری آونا، کم بہوں ہوندا تے ٹائم دے ہتھ ہی نہیں ویہلے ہوندے۔ ہن بالکل تھکے کھلوتے آں، اینڈ ہوئی کھلوتی ہے، جیہڑی جینوئن گل ہے۔ کل سی وی او تے گئے سے، سارا دن ادھر گزاریا ہے تے تھک گئے سے، راتی بڑی لیٹ جے ستے آں، اج سویرے ساجرے کم تے آ گئے آں۔ اے سارے کم دا تہانوں منظر وکھایا ہے۔ ہن اسی جانا تھوڑی تقریباً 5:30، 6 بجے کول چھٹی ہونی، اس ٹائم گھر جانا۔ حالے تک تاں بڑا ٹائم پیا ہے، تھکاوٹ ہوئی کھلوتی ہے۔ آ تیسری منزل تے میں آیا کھلوتا۔ تے کم تساں ویکھ لیا، پسند آیا ہی نہیں؟ اے ہی نے جی ساڈا کم۔ اگر ویڈیو اچھی لگی ہووے تے لائک، کمنٹ، شیئر ضرور کرنی ہے۔ ولا تہانوں دس دتا بھئی کیہڑی جگہ تے میں لگا ہویا، کراچی وچ ڈیفنس سیکٹر 4 دے وچ، سٹریٹ 4، سیکٹر فیز 8 دے وچ لگا ہویا، سیکٹر 4 ہے۔ تے ایتھے کم کردے پئے آں جناب، تیسری منزل تے لگا، بہت وڈی کوٹھی بندی پئی ہے اک۔ اس اتے ساڈی جناب چھت لگی پئی ہے، چھت دا کم، اسمان وی کٹیا پیا، تہانوں وکھایا، بیم کھڑے ہو گئے، بس تھلے ڈھاونے تے چھت بنھ چھڈنی ہے۔ تے شاید میں تہانوں چھت بنھن دا وی منظر وکھاواں بھئی انج کر کے کم ہوندا تے بجھدی ہے ساری۔ انشاءاللہ تہانوں نویں نویں ویڈیوز ملدیاں رہسن گیاں۔ ایہہ ویڈیو ویکھیے تساں کیویں لگی ہے، کمنٹ سیکشن دے وچ ضرور دسنا ہے۔ تے اگر اس چینل تے تسی نویں ہو تے چینل نوں سبسکرائب ضرور کیتی جانا، پنجابی گلاں ولاگ جس دا ناں ہے۔ ویڈیو ویکھن واسطے بہت بہت شکریہ۔ اجازت چاہندے ہاں جناب، اللہ حافظ۔